سب تو ہلکا گناہ سود دا وے بندہ 36 مرتبہ اپنی ماں نال بدکاری کر دے. سود ایک ایسی پیڑی لعنت ہے تیرا حلال پیسہ بھی لے جاندا ہے. آقا علیہ السلام آئے یامرہم بالمعروف وینہاہم عن المنکر. میرے آقا برائی تو منع کرنا ہے تے نیکی دی دعوت دین واسطے آئے. کیونکہ آپ دے آن تو پہلے او لوگ گمراہی دے اندر سن. ہر انسان دوجے نو قتل کر رہا سی, قتل و غارت عام سی, لوکاں دے حق مارے جا رہے سن, کسے دی عزت محفوظ نہیں سی, کسے دا مال محفوظ نہیں سی. میرے پیغمبر آئے انہاں لوکاں نو برائیاں دے راہ تو لایا, نیکی دے راہ دے اتے چاڑے ہے. یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات. او مرید کیا والے میرے آقا حلال کھوان آئے, وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ حرام تو بچانا ہے. سود مکے جام سی, لیکن نبی علیہ السلام نے فرمایا سود جڑا ہے بہت بڑا کبیرہ گناہ ہے. سب تو ہلکا گناہ سود دا وے بندہ 36 مرتبہ اپنی ماں نال بدکاری کر دے. اج بھی سود عام ہے. کنے لوگ نے جڑے بینکاں چو پیسے لے کے کاروبار کر دینے, مڑ کے کاروبار بھی نہیں رہندا, پیسہ بھی واپس نہیں دیتا جاندا. سود ایک ایسی پیڑی لعنت ہے تیرا حلال پیسہ بھی لے جاندا ہے. نبی علیہ السلام جدو جہنم دی سیر کرائی جا رہی ہے, وکھائی جا رہی, میرے پیغمبر نے ویکھیا وڈے وڈے ٹڈ نے, بڑے بڑے وڈے بندے نے, انہاں دے ٹڈاں دے اندر پیٹاں چ سپ چل رہے نے. پوچھیا جبریل کون نے؟ سونیا تیری امت دے سود خور نے. تے قیامت نو سودیاں نے جو قبر چ اٹھنا ہے نا, انہاں دا سر ٹھا ہونا, لتاں تا ہونیاں, سر دے بل چل کے اللہ دی عدالت چ جان گے. صحابہ نے کہا اللہ رسول سر دے بل چل لین دے. فرمایا جڑا پیر دے بل, پیراں دے بل چلاندا رہیا او سر دے بل بھی چلا لے گا. گناہ کی ہے میری امت دے سود خور نے, سودی کاروبار کرنے والے. میرے آقا علیہ السلام آئے انہاں سود نو مٹھایا, عرب دے وچوں سود نو مکایا, تجارت نو عام کیتا ہے. میرے بھائیو آئیے, بدکاری عام سی. نبی علیہ السلام کو ایک نوجوان آیا, آن کے کہنے لگا جی میں زنا کرنا چاہنا تے اسلام بھی قبول کرنا چاہنا. یعنی اے حالت سی. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے کلمہ پڑھ اسی تینو اجازتاں دے دیاں گے. کلمہ انہیں پڑھے ہے تے آقا فرما دے نے تیری پھپھو نہ اگر کوئی کام کرے تینو برداشت, یہ اپنے آپ تو باہر ہو گیا. تیری خالہ نہ کوئی برائی کرے تینو برداشت, پھر غصے نہ بڑا بولدا ہے. اگر تیری پہن یا بیٹی نہ کرے کوئی کام کرے تینو برداشت, بڑا غصے جی بولدا ہے. میرے پیغمبر نے ہاتھ چکے, اللہ دے دل نو برائی تو فحش گوئی تو اللہ پاک کر دے, اللہ دیاں اکھاں نو پاک کر دے, دل نو پاک کر دے. صحابہ نے بندہ مدینے دیاں گلیاں چ جدو چلدا سی ایدی کدی زمین تو نظر نہیں سی اٹھی.